بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے۔ ان دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تسا ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ نبی کریم علیہ السلام دیاں چار بیٹیاں دا ذکر کیتا جائے گا جو کہ نبی کریم دیاں حقیقی بیٹیاں نے۔ سب تو پہلی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اور چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا۔ اللہ رب العزت نے میرے محبوب علیہ السلام نو اے چار بیٹیاں عطا فرمائیاں نے، اور چاری میرے محبوب دیاں حقیقی بیٹیاں نے۔ بعض لوگاں دا ذہن ہے کہ ایک بیٹی حقیقی ہے، باقی نبی کریم علیہ السلام دیاں حقیقی بیٹیاں نہیں، جبکہ یہ بات سراسر غلط ہے۔ نبی کریم علیہ السلام دیاں چار بیٹیاں نے، اور چارے دیاں چار سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں نے، ایک نہیں چار نے۔ قرآن پاک دی آیت بھی نص بھی اس بات تے دلالت کر دیے۔ اس تو علاوہ احادیث اندر کئی ایک ایسیاں حدیثاں نے جنہ تو میرے پیغمبر دیاں دوسریاں ترے بیٹیاں دا ذکر بھی ملدا ہے، اور ابتدائی ایام اندر اسلام دی خاطر میرے محبوب علیہ السلام دیاں انہاں بیٹیاں نو بڑا ستایا گیا، بڑا پریشان کیتا گیا۔ آج یہ کیویں ہو سکدا ہے
کہ جڑیاں میرے پیغمبر دیاں بیٹیاں نو اسلام دی خاطر ستایا جائے، تنگ کیتا جائے، اج اسی انہاں نو بھول جائیے۔ جنہاں نے اسلام واسطے اتنیاں قربانیاں پیش کیتیاں نے، اج انہاں دیاں قربانیاں نو ختم کر دیتا جائے، نہیں ہو سکدا۔ میرے محبوب علیہ السلام نو اللہ تعالیٰ نے 4 بیٹیاں عطا کیتیاں نے اور 4 نے اسلام واسطے بڑیاں بڑیاں قربانیاں پیش کیتیاں نے۔ میں اس واسطے مناسب سمجھنا کہ اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر نبی کریم دیاں انہاں 4 بیٹیاں دا تعارف کروایا جائے، تاکہ ساڈیاں نظراں تو جڑی چیز چھپی ہے وہ ظاہر ہو جائے، اور ساڈے قلوب و ذہان اندر اس بات کا خدشہ نکل جائے کہ نبی کریم علیہ السلام دی ایک بیٹی ہے، ایک نہیں بلکہ پیغمبر دیاں 4 بیٹیاں نے، اور اللہ تعالیٰ نے میرے محبوب نو 4 بیٹیاں دا باپ بنا کے امت دیا لوگاں نے سبق دیتے کہ بیٹیاں منحوس نہیں ہوندیاں، بیٹیاں باعث زحمت نہیں بلکہ باعث رحمت ہویا کر دیا نے۔ آئیے توجہ کیجئے، موضوع بڑا طویل ہے، میں بڑے ہی اختصار نل اپنے پیغمبر دیاں انہاں بیٹیاں دا تعارف کرواواں گا تاکہ بات ذہن اندر بیٹھ جائے، تاکہ مسئلہ اچھی طرح یاد ہو جائے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ رب العزت میرے سمیت سانو سارے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، کائنات دے رب نے میرے پیغمبر نو 4 بیٹیاں عطا فرمائیاں، اور سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، اما جی خدیجہ دے بطن وچوں اللہ تعالی نے یہ 4 بیٹیاں میرے پیغمبر نو عطا فرمائیاں۔ قرآن پاک اندر سورہ الاحزاب اندر اللہ رب العزت نے اعلان فرمایا، کائنات دے رب نے مسلمانہ دیاں عورتاں نو پردے دا حکم فرمایا، اور اللہ رب العزت نے مسلمان عورتاں دا الگ آکھیا، میرے پیغمبر نو محبوب دیاں بیویاں دا الگ آکھیا، اور میرے پیغمبر دیاں بیٹیاں واسطے اللہ تعالی نے الگ لفظ استعمال فرمایا۔ قرآن پاک اندر اللہ فرما رہے نے، فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین، اللہ اکبر۔ اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے پیغمبر کہہ دیو نا اپنیاں بیویاں نو، کل ازواجکا، اپنیاں بیویاں نو فرما دیو نا، اگے فرمایا وبناتکا، اپنیاں بیٹیاں نو فرما دیو نا۔ عربی دے اندر، عربی لغت دے اندر ایک بیٹی نو بنتن کیا جاندے، دوواں بیٹیاں نو بنتین کیا جاندے۔ جدو دوواں تو تعداد زیادہ ہوئے گی پھر لفظ بنات بولیا جائے گا، یعنی جمع دا لفظ بولیا جائے گا۔ کائنات دے رب نے تھے واحد دا صیغہ استعمال نہیں فرمایا، تسنیہ دا
سیغہ استعمال نہیں فرمایا بلکہ میرے پروردگار نے تھے جمع دا سیغہ استعمال فرمایا جمع دا سیغہ استعمال فرمان دا مطلب اے وے کہ میرے پیغمبر دی اگر ایک بیٹی ہوندی اللہ فرما دے یا ایوہ النبیو کل ازواجکا و بنتکا اگر دو بیٹیاں ہوندیاں اللہ فرما دے و بنتیکا لیکن کائنات دے رب نے بنت بھی نہیں آکھیا بنتین بھی نہیں آکھیا بلکہ اللہ تعالیٰ فرما دے نے یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا جمع دا لفظ بولیا فرمایا محبوبہ اپنیاں بیویاں نو الگ پردے دا حکم دے دیو اور اپنیاں بیٹیاں نو الگ پردے دا حکم دے دیو اور فرمایا ونساء المؤمنین تے مسلمانہ دیاں عورتاں نو الگ حکم دے دیو اللہ اکبر اللہ لہذا قرآن دی آیت تو ثابت ہویا میرے پیغمبر دی بیٹی ایک نہیں میرے پیغمبر دیاں بیٹیاں دو نہیں بلکہ میرے پیغمبر دیاں چار بیٹیاں کائنات دے رب نے عطا فرمائیاں نہج البلاغہ دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ دے خطبے نقل کیتے گئے نے انہاں خطبیاں دے اندروں ایک خطبے دا مفہوم اس طریقے دے نالے حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت عثمان کھل گئے نے اور جا کر کے حضرت عثمان دے نال گلاں باتاں کیتیاں نے اور گلاں باتاں کردیاں حضرت علی فرماتے نے عثمان پیارے گل سننا حضرت ابوبکر صدیق دا مرتبہ بھی بلندے حضرت عمر دا مرتبہ بھی بلندے لیکن جیڑی نسبت پیغمبر دی تیرے نالے او ابوبکر نال نہیں ہے جیڑی نسبت پیغمبر دی تیرے نالے وہ نسبت عمر دے نال نہیں ہے وہ نسبت کیڑی ہے حضرت علی فرماتے نے عثمان محبوب کبریا نے تینو اپنا داماد بنایا ہے محبوب کبریا نے تینو اپنیاں بیٹیاں دتیاں نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے آپ آکھیا اللہ اکبر ملا باکر مجلسی نے حیات القلوب دے اندر اس بات دا ذکر کیتا ہے اللہ اکبر اللہ فرماتے نے کائنات والیو سیدہ خدیجہ دے بطن اندروں کائنات دے رب نے میرے محبوب نو ایک بیٹا قاسم عطا فرمایا طاہر عطا فرمایا عبداللہ عطا فرمایا اور قاسم دی وجہ کر کے میرے پیغمبر نو ابو القاسم آکھیا جاندا ہے میرے پیغمبر دی کنیت ہے ابو القاسم ابو القاسم اس واسطے آکھیا جاندے میرے پیغمبر دا سب تو بڑا بیٹا جناب قاسم ہے قاسم دی وجہ تو میرے پیغمبر نو ابو القاسم بھی آکھیا جاندا ہے اللہ اکبر حیات القلوب دے اندر اے بھی آکھیا کہ جناب اللہ تعالی نے پیغمبر علیہ السلام نو زینب عطا فرمائیے اور زینب دا نکاح ابو العاص نال ہویا ہے دوسری بیٹی کائنات دے رب نے میرے پیغمبر نو رقیہ عطا فرمائیے رقیہ تو بعد کائنات دے رب نے ام کلثوم عطا فرمائیے اس تو بعد کائنات دے رب نے سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ اللہ تعالیٰ نے عطا فرمائیے اللہ اکبر اللہ حضرات زیوکار پتہ لگا کائنات دے رب نے میرے پیغمبر نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے ایک بیٹی نہیں بلکہ 4 بیٹی
بیٹیاں نے میرے پیغمبر دیاں اللہ اکبر آئیے ہن میں تعارف کرواواں میں تھوڑا تھوڑا اپنے پیغمبر دیاں بیٹیاں دا ذکر کردا چلا جاواں میرے پیغمبر دی سب تو بڑی بیٹی دا نام زینب ہے میرے آقا دی عمر تقریباً 30 سال دے قریب ہے اللہ اکبر اللہ جدو کائنات دے رب نے میرے پیغمبر نو سیدہ زینب بیٹی عطا فرمائی گے اللہ اکبر اللہ اور میرے پیغمبر اپنی زبان چو اکثر فرمایا کر دے میرے آقا فرما دے نے کائنات والیو اس زینب میری بیٹی نے اپنے بابے دے بڑے بڑے دکھ ویکھے نے زینب نو اسلام دی خاطر بڑیاں بڑیاں پریشانیاں دتیاں گئیاں نے اللہ اکبر اللہ سیدہ زینب جوان ہو گئیاں میرے پیغمبر نو سیدہ خدیجہ عرضاں کر دیاں نے محبوب میرا دل کردا ہے میں اپنی بیٹی زینب دا نکاح اپنے خالہ زاد یعنی زینب دے خالہ زاد بھائی ابو العاص نل کر دیواں میری آقا فرماتے نے کوئی گل نہیں خدیجہ یہ رشتہ تو جناب ادھر کر دی اپنی بہن ول اللہ اکبر اللہ سیدہ زینب دا نکاح ابو العاص نل ہویا ہجے ابو العاص نے کلمہ نہیں سی پڑھیا اللہ اکبر اللہ جدو میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا نبوت دا اعلان کر کے میرے آقا مدینہ منورہ دے اندر آ گئے سیدہ زینب اپنے شوہر ابو العاص دے کول رہ گئیاں اللہ اکبر بدر دی لڑائی دا وقت آیا غزوہ بدر لگا کائنات دے رب نے میرے پیغمبر نو فتح عطا کر دیتی گئے غزوہ بدر اندر کائنات دے رب نے میرے پیغمبر نو فتح عطا کر دیتی گئے میرے محبوب علیہ السلام نے قیدی لے کر کے آئے نے انہاں قیدیاں دے اندر مکے چوان والا میرے پیغمبر دا داماد ابو العاص بھی موجود ہے اللہ اکبر اللہ میرے آقا فرماتے نے ابو العاص دس نہ میں تیرے نال کی کراں سیدہ زینب نے مکے دے اندر ایک ہار کلے آئے محبوبہ ہار رکھ لو اور ہار رکھ کے میرے سر دے تاج نو آزاد کر دیو نا اللہ اکبر اللہ توجہ کرنا میرے پیغمبر دی عادت مبارکہ تے غور کرنا میرے محبوب دے طریقہ کار تے غور کرنا میرے پیغمبر نے ہار اپنی تلی تے رکھیا بیٹیاں دا غم ماں باپ تو ود کے کنو ہویا کردا اے دھیاں دا غم ماں باپ تو ود کے کنو ہویا کردا اے اللہ سیدہ زینب میرے پیغمبر دی بیٹی ہے اور بیٹی دا شوہر اس وقت میرے پیغمبر دے سامنے قیدی بن کے کھڑا ہویا ہے جہار تلیتی ہے میرے آقا فرماتے نے صحابہ میں تواڈے کولوں مشورہ لینا چاہنا وا اگر تسی مینوں اجازت دیو گے تے میں اپنی بیٹی دا ہار بھی مڑ چھڈاں گا سر دا تاج بھی مڑ چھڈاں گا پر تواڈی اجازت نال تواڈی اجازت تو بغیر نہیں میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا میں کائنات اندر پہلا بادشاہ دیکھیا ہے جڑا اپنی بیٹی دے حق اندر بھی فیصلہ کرن تو پہلا اپنی رعایا کولوں پوچھ لیندا ہے اپنے نال والیاں کولوں پوچھ لیندا ہے اپنے یاراں کولوں پوچھ لیندا ہے جتھے میرے پیغمبر نے زندگی گزارن دے اصول دسے نے اوتھے میرے پیغمبر نے حکمرانی کرن دا طریقہ بھی دسیا ہے اوتھے میرے پیغمبر نے حکمرانی دا انداز بھی دسیا ہے اور میرے پیغمبر دی سیرت دا پہلو بے حکمران کوئی بھی کام کرنا چاہے کوئی بھی لاؤ پاس کرنا چاہے کوئی بھی تعزیرات پیش کرنا چاہے کوئی بھی قانون پیش کرنا چاہے حکمران دا حق کے قانون لاگو
کرن تو پہلا اپنے رعایا کو مشورہ لے لوے اپنے مشیران کو اپنے مخلص ساتھیاں کو مشورہ لے کر کے قدم اٹھاوے میرے پیغمبر فرما دے صحابہ کی خیال تو اڈاؤ اگر میں اپنی بیٹی دا ہار بھی واپس کر دیواں تے میرے یارو گل سنو نا یہ ہار بھی میری بیٹی دا اپنا کوئی نہیں مینوں اچھی طرح یاد ہے سیدہ خدیجہ نے جدو زینب نو اپنے گھروں رخصت کیتا تے اپنا ہار زینب نو دے چھڑیا آج میری بیٹی نے کوئی ہار میرے کل کر چھڑیا ہے اللہ اکبر اللہ صحابہ عرضہ کر دینے محبوبہ جیویں تو اڈا دل کر دے کر لونا اسی کون کھلیا درمیان اندر بولن والے ساڈی جرت کوئی نہیں تو آڈے کام اندر دخل اندازی کرن دی میرے آقا فرما دینے بلاس گل سننا اے ہار بھی لے جاؤ واپس چلا جاؤ ایک شرط دے تینو جان دے مانگاؤ تو کلمہ نہیں پڑھی آؤ میری بیٹی نے کلمہ پڑھی آئے تو مسلمان نہیں میری بیٹی مسلمان ہے لہذا عد تو بعد میری بیٹی دا تیرا نباہ نہیں ہو سکتا کیونکہ کائنات دے رب نے مسلمان دا تے مشرک دا نکاح مسلمان دا تے کافر دا نکاح انجی بطل کر چھڑ جائے جا جا چلا جا پر جا کر کے میری بیٹی نو میرے کل واپس کر دے بھی ابو لاس چلا گیا مکے دی اندر اور میرے پیغمبر نال وعدہ کر کے گیا محبوبہ میں جا کر کے تواڈی بیٹی زینب نو مدینے دے اندر کھل دیواں گا اللہ اکبر اللہ سیدہ زینب نو نال لے کر کے ابو لاس آیا ہے جے جناب مکے دیاں سرحداں تے پہنچ جاؤ مکے دے چودھریاں دی نظر پے گئی ہے مکے دے وڈیریاں دی نظر پے گئی ہے کہندے نے اے اس باپ دی بیٹی گے اس پیغمبر دی بیٹی ہے جنہیں بدر دے میدان اندر ساڈے سرداراں نو قتل کیتا ہے آج کیوں نہ جاندیاں جاندیاں بدلے لیندے جائیے اللہ اکبر اللہ حضرات ذی بکار اسلام دی خاطر میرے پیغمبر دی بیٹی تے کتنے دکھ آئے نے اسلام دی خاطر میرے پیغمبر دی بیٹی نو کتنا ستایا گیا ہے اللہ اکبر اللہ ہنج کر کے چل دیاں سرحد تے پہنچ گئے نے اگو جناب لوگ آ گئے کہتے نے بلاس نہیں جان دینا جے لے کر کے جانے تے بدلہ بدر والا پورا کر کے جان دیواں گے بلاس کہتے نے یار میں اپنے پیغمبر نو وعدہ دے کر کے آیا واؤ میں زینب نو ہر حالت اندر مدینہ منورہ دے اندر دے باپ کو پہنچاواں گا اللہ اکبر اللہ اکبر حبار نے جناب ہاتھ اندر نیزہ پکڑی آئے اور زور نل نیزہ ماری آؤ سیدہ زینب دے پیٹ اندر آ کر کے نیزہ لگیا میرے پیغمبر دی پیاری بیٹی زینب زخمی ہو گئی جسم تے خون نکل لگ پیا زمین تے گر گئیاں اٹھا کر کے گھر واپس لے جایا گیا دو تین دن گزر جان تو بعد میرے پیغمبر دی بیٹی نو رات دے وقت ابو لاس نے مدینہ منورہ روانہ کر چھڑی آئے ادھر میرے پیغمبر پہلے اپنی بیٹی دے انتظار اندر سن میری بیٹی آئے گی مکہ مکرمہ دی اندرو اللہ اکبر خبراں ملیاں میرے پیغمبر نو اپنی بیٹی دیاں حضرات ذی وقار توجہ کرنا آج تیرے کر دھی جم پوے تے تیرے منہ دا انجی انداز بدل جاندا ہے آج تیرے کار اندر دوسری تو تیسری بیٹی جم جائے تے تو کر بولنا چھڑ دینا ہے لیکن میرے پیغمبر نو اپنیاں تیاں نال کنا پیارے حدیث پاک اندر آندا ہے راوی بیان کردا ہے میرے پیغمبر نو دسیا گیا
محبوبہ تواڈی سب تو بڑی بیٹی زینب آئی ہے میرے پیغمبر جی کر کے اٹھے نے صحابی کہندا میں کی ویکھنا وا میرے پیغمبر دی ادھی کملی کندیاں تے ادھی زمین تے سرک دی ہوئی جا رہی ہے میرے پیغمبر جی تڑپ لے کر کے دوڑ لائی جا رہے نے اور احادیث اندر آندا ہے میرے پیغمبر دی عادت مبارکہ سی میرے آقا جدوں بھی اپنیاں بیٹیاں نو ملیا کر دے سن میرے محبوب اپنیاں بیٹیاں دا متھا چومیا کر دے سن اللہ اکبر اللہ اسلام دا بانی اسلام دا سردار میرا پیغمبر کائنات دے لوکاں نو دسنا چاہندے جو عزت اسلام نے عورت نو دتی ہے وہ کائنات دا کوئی مذہب عورت نو نہیں دے سکدا میرے پیغمبر اٹھ کر کے گئے نے دوروں سیدہ زینب نو لڑکھڑا دیا میرے پیغمبر نے دیکھیا میرے آقا نے جا کر کے کلیجے دن لگایا میرے آقا فرما دنوں میرا بیٹا زینب دس تے صحیح ترنل کی ہویا ہے سیدہ زینب دیاں سسکیاں بج گئیاں نے کائنات والیو اللہ اکبر اللہ اکبر اکھاں چو خنجواں دیاں لڑیاں جاری نے عرضہ کر دیاں نے بابا باپ دا خبار بن اسود نے میرے پیٹ اندر نیزہ ماری آئے میرے محبوب علیہ السلام دیاں نظراں جھک گئیاں میرے آقا فرماتے نے صحابیو گل سنو نا خبار نے میری بیٹی تے ظلم کیتا ہے میرے کول بدلا لیندے پلا تیاں نے کسے دا کی بگاڑیا ہوندا ہے وڈے تو وڈا دشمن بھی بیٹیاں تے عزتاں تے ہاتھ نہیں چکیا کردا اے مکے دے کیسے ظالم لوگ نے جنہ لوگا میری بیٹی تے بھی خط اٹھام تو اپنا ہاتھ باز نہیں کیتا فرمایا خبار بن اسود کعبے دے غلاف نل چمٹیاں مل جائے تے اتار کر کے قتل کر چھڈو نا انہیں میری بیٹی تے اتنا بڑا ظلم کیتا اس معصوم جان نے کی بگاڑیا سی مکے والیاں دا میری بیٹی نے کی دکھ دیتا سی مکے والیاں نو جو مکے والیاں میری بیٹی تے اتنا ظلم و تشدد کیتا اللہ اکبر اللہ ادھر ابو لاس مکہ دی اندر مکے دے اندر مکے والیاں دیاں امانتاں لٹائیاں اور لٹا کر کے آکھیا مکے والیو گل سنو نا اے تواڈیاں امانتاں میں تانوں دے کر کے جاندا پیا اج تو بعد میں اپنے پیغمبر دا کلمہ پڑھ لیا ہے ابو لاس آ گئے عرض کردے نے محبوبہ میں کلمہ پڑھ لیا ہے آقا فرماتے نے جے تو کلمہ پڑھ لئے تے پھر زینب تو تینوں کوئی جدا نہیں کر سکدا تو ہاڈا رشتہ انجی رہے گا میاں بیوی دا تعلق انجی رہے گا ابو لاس نال دوبارہ زندگی سیدہ زینب دی گزر دی پئیے لیکن حبار بن اسود دے نیزے والا زخم اتنا سخت زخم لگائے اتنا شدید زخم لگائے اسے زخم دی وجہ کر کہ میرے پیغمبر دی بیٹی زینب رب کل چلیاں گئیاں نے سیدہ زینب فوت ہو گئیاں حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر نے اپنی بیوی ام سلمہ نو بلایا میرے پیغمبر نے ام حبیبہ نو بلایا میرے محبوب نے ام عطیہ نو بلایا فرمایا میری بیٹی نو غسل دیو نا اور غسل دین تو پہلا پانی گرم کر لیا جے اور گرم کر کے پانی دندر جناب بیری دے پتے ڈال لیا جے بیری دے پتے ڈال کر کے میری بیٹی نو اچھی طرح غسل دے دیا جے غسل دیتا گیا میرے پیغمبر نے اپنی چادر اتار کے دیتی ہے میری آقا فرماتے نے میری بیٹی نو چادر والا کفن دینے تے باپ والا دینا ہے اے میں آپ چادر دندہ پیاؤ اس چادر دندر میری بیٹی نو جناب کفن دیتا جائے اللہ کفن پہنایا گیا کائنات والیو اللہ سیانے کہندے نے تیاں دا غم تے بندیاں نو قبراں چ لے ٹردا اے اللہ اکبر اللہ میرے پیغمبر آپ قبر اندر اترے نے جنازہ میرے پیغمبر نے اپنی
بیٹی زینب دا پڑھایا جنازہ پڑھا کے میرے پیغمبر قبر اندر اترے نے آقا فرماتے نے لیا میری بیٹی پکڑاؤ میں آپ اپنے ہتھاں نال اپنی بیٹی نو دفن کرانگا سیدہ زینب میرے پیغمبر نے اپنے ہتھاں تے چک کر کے لحد اندر رکھیا بے ساختہ زبب دے بندن ٹوٹ گئے تے اکھاں چو خنجر نکل آئے میری آقا فرماتے نے صحابیوں میری اس بیٹی نو بڑے دکھ دیتے گئے نے اس میری زینب بیٹی نے دین دی خاطر بڑیاں بڑیاں مشکلاں برداشت کیتیاں نے وہ کائنات والیو اے خیت میری زینب بیٹی ہے جن اسلام دی خاطر پیٹ اندر نیزہ لگ گیا اللہ اکبر اللہ میری پیاری بیٹی دا پھلا دیا بچہ بھی جناب ساکت ہو گیا میری بیٹی تے اتنا ظلم کیتا گیا میرے پیغمبر نے آپ قبر اندر اتاریا اور میرے آقا فرماتے نے کائنات دیا ربا محمد بھی اپنی بیٹی تے راضی ہے تو رب بھی میری بیٹی تے راضی ہو جا اللہ اکبر او میرے پیغمبر دی بیٹی ہے جنہیں اتنے دکھ اٹھائے نے اتنیاں پریشانیاں دا سامنا کیتا ہے اللہ اکبر اللہ سیدہ زینب دی ایک بچی جن دا نام امامہ ہے میرے پیغمبر دی نواسی ہے میرے محبوب اپنی نواسی نال اتنا پیار کریا کر دے جویں میرے پیغمبر حسن تے حسین نو اپنے کندھیاں تے چکیا کر دے اے میرے پیغمبر اپنی نواسی امامہ نو بھی چکیا کر دے جویں میرے پیغمبر حسن و حسین نال پیار کریا کر دے اے میرے پیغمبر اپنی بیٹی زینب دی نشانی اپنی نواسی امامہ بھی پیار کریا کر دے میرے پیغمبر اتنا پیار کر دے راوی بیان کرتا ہے ایک دن میرے پیغمبر نماز پڑھانے واسطے آئے میرے آقا نے اپنی نواسی نے لکھر کے چکیا کھویا ہے چکے دی حالت دے اندر میرے پیغمبر نے نماز پڑھائی گے جب میرے آقا سجدے جی جان لگ دینے ایجی کر کے امامہ نو مسلح دے قریب بیٹھا دے دینے سجدہ کرن تو بعد جب اٹھو لگ دینے دے میرے پیغمبر دوبارہ اپنی نواسی نو اٹھا لیں دینے اور میرے پیغمبر سیدہ امامہ نو بے خکر کیا کھیا کر دے او کائنات والیو اے میری بیٹی زینب دی بیٹی ہے تے جدو میں امامہ ول دیکھنا مینوں اپنی بیٹی زینب یاد آ جاندی ہے جدو میں اپنی نواسی نو دیکھنا او کائنات والیو تو مینوں زینب دی یاد آ جاندی ہے اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دی سب تو بڑی بیٹی زینب ہے ایک میرے پیغمبر دی بیٹی دا نام رقیہ بنت محمد صلی اللہ علیہ وسلم ہے میرے پیغمبر دی بیٹی رقیہ سیدہ رقیہ اور سیدہ ام کلثوم انہاں دوواں دا نکاح اسلام دا آغاز ہون تو پہلا میرے پیغمبر دی نبوت تو پہلا انہاں دوواں دا نکاح آپ دے چچی ابو لہب دے نال کیتا گیا ہے رقیہ دا نکاح عتبہ نال کیتا گیا ہے ام کلثوم دا نکاح اتیبہ نال کیتا گیا ہے لیکن جتن میرے پیغمبر نے کوہ صفا دی بلند کھلو کر کے رب دی توحید دا نعرہ لگایا اللہ جڑے گالا میرے پیغمبر نو لوگ کڈن لگ پے ابو لہب اپنے گھر اندر چلا گیا اور جا کر کے کہندا اتبا تو بھی سن لے اتیبہ تو بھی سن لے اے غور تے کرنا خضرات زیبکار اسلام دی خاطر قربانی دین والی میرے پیغمبر دیاں بیٹیاں نو کیویں بھولنا چاہیدا ہے جنہاں نو دین دی خاطر کر چھڈنا پیا او جنہاں نو اسلام دی خاطر تکلیفاں برداشت کرنیاں پیاں اج انہاں بیٹیاں دا ذکر نہیں کیتا جاندا اج میرے پیغمبر دیاں نتیاں نو پسے پست کیوں ڈالیا جاندا ہے رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا اسلام واسطے خون پیش کرنے والیاں میرے پیغمبر دیاں صاحبزادیاں ابو لہب کہہ لگا گل سن تباؤ تیبا اگر اپنے
باپ دا سینہ ٹھنڈا کرنا چاہتی ہو دو میں جاؤ اور مکے دے بازار اندر کھلو کر کے محمد نو کہہ کر کے آؤ کسی تیریاں بیٹیاں نو طلاقاں دے چھڑیاں نے اتبا بھی آیا اتیبہ بھی آیا ہنج کر کے چوک اندر کھڑے نے اور کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اتبا کہندا جان تیری بیٹی رقیہ نو طلاق دے چھڑی گے اتیبہ کہندا جان تیری بیٹی ام کلثوم نو طلاق دے چھڑی گے ہائے ہائے اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا ماپیاں واسطے اس تو وڈا غم کیڑا ہویا کردا ہے تیاں تیاں بوے تے بٹھا کر کے پالنیاں بڑیاں اوکھیاں ہویا کردیاں نے اللہ جوان بیٹیاں نو طلاق تو بعد اپنے گھر اندر رکھنا بڑا مشکل ہویا کردا ہے میرے پیغمبر دیاں اکھاں چوں خنجو ڈلائے نے میرے آقا فرماتے نے او کائنات والیو ظالمہ بہت وڈا میرے تے ظلم کیتا بہت وڈی پریشانی دتی گئے میریاں بیٹیاں نو طلاقاں دے چھڈیاں نے اللہ اکبر اللہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں خنجو پہ ڈلدے نے لیکن کائنات والیو آسماناں دا رب اپنے بندیاں دی بڑی لج رکھدا ہے ادھر اتبا نے طلاق دتی گئے ادھر کائنات دے رب نے سیدہ رقیہ واسطے شور او چن لئے جدا کائنات دے نوری بھی حیا کر دینے اللہ اکبر اللہ حضرت عثمان رضی اللہ تعالی میرے پیغمبر دے صحابی نال نکاح ہو گیا ہے اللہ ہنسی خوشی زندگی گزر دی پئی گئے ہجرت دا دوسرا سال ہے میرے پیغمبر نو ہجرت کیتیاں 2 سال گزر گئے نے اللہ میرے آقا بدر دی لڑائی واسطے کرو مدینے چ نکل دے پے نے آقا فرماتے نے عثمان پیاریا جڑی میری بیٹی رقیہ بڑی بیمار ہے انج کرنا تو دے کول رہے ہوندا پتہ لے اللہ اس تو پہلا بھی بڑے دکھ آئے نے میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا اللہ اکبر مکے والیاں تنگ کیتا میری آقا فرماتے نے عثمان انج کرنا تو میری بیٹی رقیہ نو نال لے کر کے ہجرت کر کے تے حبشے دے اندر چلا جا کیوں مکے دے لوگ بڑا دکھ دیندے پہنے سیدہ رقیہ اور میرے پیغمبر دا پیارا صحابی عثمان میرے پیغمبر دا داماد حبشے دے اندر چلے گئے نے کئی مہینیاں تو بعد واپس آئے اللہ گھر اندر پہنچے نے سیدہ رقیہ ویکھدیاں نے اج میرا بابا نظر آندا پیا ہے میریاں بہناں نظر آندیاں پیاں نے لیکن میری ماں خدیجہ نہیں نظر آندی اللہ اکبر اللہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرا بیٹا رقیہ تیری ماں تے رب کول چلی گئی ہے تیری ماں تے کائنات دے رب کول پہنچ گئی ہے اور اس سال میرے پیغمبر نے عام الحزن قرار دیتا اللہ اکبر اللہ انہیں دکھ ویکھے نے سیدہ رقیہ نے غزوہ بدر تے میرے پیغمبر چلے گئے نے حضرت عثمان سیدہ رقیہ دی تیمارداری واسطے نے اللہ اکبر اللہ ادھر غزوہ بدر فتح ہوندا پیا ہے ادھر سیدہ رقیہ نہ کر دیاں نے عثمان پیاریا جا مدینے تو باہر نکل کر کے دیکھنا میرا بابا واپس آندا پیا کہ نہیں آندا پیا حضرت عثمان پتہ کرن واسطے باہر گئے نے تے جدوں واپس آئے نے تے کی ویکھیا سیدہ رقیہ اپنے بابے محمد دا رستہ تک دیاں اپنے رب کول چلیاں گئیاں نے اللہ اکبر اللہ حضرت عثمان نے جی کر کے کفنایا دفن دیتا دفن کرم تو بعد واپس جے نہیں آئے میرے پیغمبر فتح دا پیغام لے کر کے مدینہ دے اندر داخل ہوئے نے مدینے دیاں عورتاں یا مدینے دے او لوگ جڑے جہاد تے کسے عذر دی وجہ کر کے نہیں گئے انہاں میرے پیغمبر دا استقبال کیتا ہے
میری آقا فرماتے نے نہ عثمان نظر آمدہ پیا ہے نہ میری بیٹی رقیہ نظر آمدی پئی ہے اللہ اکبر اللہ دسن بانیاں دسیا محبوبہ تواڈی بیٹی تے رب کول چلی گئی ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماتے نے دلونی علی قبرہا دلونی علی قبرہا او میں کار بعد اندر جاواں گا مینوں اپنی بیٹی دی قبر تے لے چلو نا میں اپنی بیٹی دی قبر تے جانا چاہنا میرے محبوب علیہ الصلوۃ والسلام قبر تے پہنچے نے اکھاں تو خجمہ دیاں لڑیاں جاری نے میرے آقا فرماتے نے کہنا عبد ربا اے میری بیٹی رقیہ تیرے کول آ گئی ہے اللہ میری بیٹی تے رحم فرمائی آسمان دیا مالکا میری بیٹی تے راضی ہو جا اللہ اکبر اللہ حضرات زیوکار میرے پیغمبر دی بیٹی رقیہ ہے جنہوں دین دی خاطر دکھ دیتے گئے جنہوں دین دی خاطر پریشانیاں دندر مبتلا کیتا گیا آج تیرے واسطے آج تیری خاطر کوئی ایک تھپڑ کھا دے تے تو ساری زندگیوں دی غلامی کرنا ہے تو کہنا میری خاطر ڈٹ جان والا میری خاطر تھپڑ کھان والا میں ساری زندگی دی عزت کراں گا کہ جنہ میرے پیغمبر دیاں بیٹیاں اپنے سینے تے اپنے پیٹ اندر نیزے کھادے نے دین واسطے جنہ میرے پیغمبر دیاں بیٹیاں اپنے گھر اجاڑے نے دین واسطے جنہ میرے پیغمبر دیاں بیٹیاں اپنے بابے دا راہ تک دیاں دنیا چھڑ گئیاں نے آج اسلام دی اندر آج تیرے نزدیک نہ بیٹیاں دا ذکر کیوں نہیں کیتا جاندا آج میرے پیغمبر دیاں چار بیٹیاں نو کیوں بھولیا جاندے آج میرے پیغمبر دیاں بیٹیاں دا ذکر کیوں نہیں کیتا جاندا آج دے جوان میرے پیغمبر دیاں بیٹیاں دے نام کیوں نہیں آندے آج دے جوان میرے پیغمبر دیاں بیٹیاں دا تعارف کس واسطے نہیں اسلام واسطے جان دین والیاں نو بھول جاندے ہو اسلام واسطے خون دین والیاں نو بھول جاندے ہو اللہ اکبر اللہ اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا آج میرے تے تک دین پہنچے میرے پیغمبر دیاں بیٹیاں دے خون دی وجہ کر کے پہنچی آئے اور میرے پیغمبر دے صحابیاں دے خون دی وجہ کر کے پہنچی آئے بدر اندر میرے پیغمبر دے 11 قربانیاں دیتیاں نے احد اندر حضرت حمزہ نو کٹ دیتا گیا ہے خندق اندر میرے پیغمبر نے بھوکاں دیاں غشیاں برداشت کیتیاں نے اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا بدر دے مقام تے میرے پیغمبر نے ہاتھ چک کے دعا کیتی ہے میرے آقا فرماتے نے اللہ اگر آج تو محمد نو غلبہ عطا نہیں کرے گا اگر آج 313 تیرے رستے تے کٹ جان گے تے قیامت دیاں کندھاں تک رقبہ تیرا نا لین والا کوئی نہیں رہے گا تیرا نا لین والا کوئی نہیں رہے گا میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنے یاراں نو لے کر کے نکلے جتھے انہاں دا ذکر ضروری ہے حضرات ذی وقار اتھے میرے پیغمبر دیاں بیٹیاں دا ذکر بھی ضروری ہے بنات اربع دا ذکر بھی ضروری ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں جنہاں نے اسلام دی ابتدائی مراحل دے اندر مشکلہ برداشت کیتیاں نے اللہ اکبر توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عثمان نے عرضاں کیتیاں محبوب سونیا بدر دی لڑائی تے جانو میرا بھی دل کرتا ہے میری آقا فرماتے نے عثمان گل سننا میری بیٹی رقیہ دے مارے ان دی تیمارداری تو کردہ رے میں محمد اپنی زبان چو اعلان کردہ پیاما تو میری بیٹی رقیہ دی خدمت
کریں گا جڑا ثواب کائنات دا رب بدر والیاں نو دے گا تینو کار اندر بیٹھے ہی دے چھڈے گا اللہ اکبر اللہ حضرت عثمان نو بدر والیاں جنہ ثواب بھی ملیا میرے پیغمبر دی حدیث دے مطابق ہر بدر اندروں جڑی مال غنیمت آئی ہے اس مال غنیمت دا حصہ بھی میرے پیغمبر دے یار عثمان نو دتا گیا کیوں عثمان نے سیدہ رقیہ دی خدمت کی تھی ہے میرے پیغمبر اپنی بیٹی رقیہ دی قبر تے جا کر کے دعا منگیے اللہ اکبر اللہ دعا مانگی میرے پیغمبر صدیق حضرت عثمان دے گھر اندر آئے نے اللہ اکبر نظراں جھکیاں نے تے اکھاں چوں آنسو پہ برس دے نے میری آقا فرماتے نے عثمان پیاریا دنیا تے ہر بندہ جان واسطے آیا ہے دنیا تے کون جڑا ہمیشہ رہن واسطے آیا کھوبے نہ رو میرا عثمان اکھاں چو خنجو نہ بہا حضرت عثمان ارزاں کر دینے محبوبا دکھ تے بڑے سیدہ رقیہ دے جان دا لیکن محبوبا مینوں رقیہ دے جان دے نال ایک اور بھی دکھ ہے آقا فرما دینے دسنا عثمان پیاریو کیڑا دکھ ہے حتا کر دینے محبوبا اگے میں مدینے دے بازار چو چلدا سا تے لوگ کہندے سن پیغمبر دا داماد جاندا پیا ہے میرے کولوں اعزاز کھس گیا محبوبا ہن میں جایا کراں گا تے کوئی ایت نہیں آکھیا کرے گا کہ عثمان پیغمبر دا داماد جاندا پیا ہے میرے پیغمبر نو عثمان دا شرمیلا پن عثمان دا اے انداز اتنا پسند آیا میری آقا فرماتے ہیں عثمان غم نہ کر میں تینوں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح دے چھڈاں گا یہ ذات تیرے کولوں نہیں چھن سکدا میرے عثمان اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اپنی اس تو چھوٹی بیٹی حضرت ام کلثوم دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دنل کر چھڈیا ہے اللہ اکبر لیکن رب دا فیصلہ اللہ نو جویں منظور ہے سیدہ ام کلثوم بھی زیادہ دیر زندہ نہ رہ سکیاں اپنے مالک دے کول چلیاں گئیاں اللہ اکبر اللہ جدو سیدہ ام کلثوم بھی اپنے رب کو چلیاں گئیاں ود میرے پیغمبر نے عثمان نو آکھیا عثمان کھون تے میرے گھر اندر تی کوئی نہیں اگر میرے گھر اندر ہور دی بیٹی ہوندی تے عثمان بھی میں تیرے نکاح اندر دے دیندا انج لگدا ہے میرے پیغمبر نو داماد عثمان پسند ہی بڑا آیا ہے میرے پیغمبر نو عثمان جیا داماد خور نظر کوئی نہیں آیا اللہ اکبر اللہ نے قربان جاوا اللہ اکبر سب تو چھوٹی بیٹی میرے پیغمبر دی اور میرے پیغمبر دے جگر دا ٹکڑا میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا گوشا سیدہ فاطمہ الزہرا سب کون رضی اللہ تعالی عنہا اللہ اکبر سیدہ فاطمہ میرے پیغمبر دیو بیٹی ہے جنہیں چھوٹی عمر دے اندر اپنے باپ دے تے بڑے بڑے دکھ اپنی آنکھاں نال دیکھے نے اللہ اکبر اللہ چھوٹی عمر دے اندر بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں نے میرے پیغمبر تے سیدہ فاطمہ نے پریشانیاں اپنی آنکھاں نال دیکھیاں نے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے نے کائنات والو فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے کائنات والیو اللہ اکبر میرے پیغمبر اس قدر محبت اپنی بیٹی فاطمہ دل کریا کر دے اور جد میرے پیغمبر دا آخری وقت ہے میرے پیغمبر فرماتے نے فاطمہ نو بلا کے لے کے آؤ نا آج میں فاطمہ نو ملنا چاہنا واؤ سیدہ فاطمہ آؤ میری آقا فرماتے نے میرا بچہ اپنا کان تے ذرا میرے قریب کرنا سیدہ فاطمہ نو کوئی گل کی تھی میرے پیغمبر نے
سیدہ فاطمہ دیاں اکھاں چوں ہنجو نکلن لگ پے نے میرے پیغمبر نے روندے اپنی بیٹی نو ویکھیا تے فرمایا میری گل سننا دوبارہ کان اندر میرے پیغمبر نے گل کی دیے سیدہ فاطمہ مسکران لگ پیاں اللہ میرے پیغمبر دے دنیا تو جان تو بعد سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماتی نے میرا بیٹا فاطمہ مینوں دس نما بھوک نے تیرے کان اندر کیڑی گل آکھی حضرت فاطمہ زکریا نے امی عائشہ جدوں میں رون لگ پئی میرے پیغمبر نے کان اندر آکھیا فاطمہ تیرے بابے نے رب کول جان دیاں تیاریاں کر لیاں نے ان قریب تیرے بابے دی تے نال جدائی دا وقت قریب آ گیا ہے تے میری اکھاں تو ہنجو نکل آئے جب میرے بابے نے مینوں روندیاں ویکھیا تے دوبارہ فرمایا میرا بیٹا فاطمہ غم نہ کر پریشان نہ ہو میرے جام تو بعد میرے خاندان اندروں سب تو پہلا تو ہی مینوں آ کر کے ملے گی تے میں مسکران لگ پئی اور میرے پیغمبر دی زبان چوں نکلیا جملہ تے پشین کوئی حقیقت اندر بدلی میرے پیغمبر تو بعد 6 یا 7 ماہ سیدہ فاطمہ زندہ رہیاں نے مستدرک حاکم دے اندر روایت آندی ہے اینا دنہ دے اندر سیدہ فاطمہ نو کسے عورت نے مسکراندا دیکھیا ہی کوئی نہیں اتنی محبت فاطمہ نو اپنے بابے دلل اللہ اکبر اللہ آخر پھر سیدہ فاطمہ بھی اپنے مالک دے کل چلیاں گئیاں اللہ حضرت علی نے دفن کیتا قبر تے کھڑے نے اور زبان جو کہندے نے مالی وقفت علی القبور مسلمہ مالی وقفت علی القبور مسلمہ قبر الحبیب فلا ترد جوابی فرمایا فاطمہ کی بن گیا ہے ایک وقت ہندا میں فاطمہ نو آواز ماردا تے فاطمہ فوراً لبیک کہندی اج فاطمہ نو کی ہو گیا علی قبر تے کھلو کر کے آوازاں تے آواز مار دے فلا ترد جوابی فلا ترد جوابی لیکن اج قبر دے وچوں کوئی آواز کوئی جواب نہیں آندا پتہ لگا جڑا دنیا چھڈ کر کے چلا جاوے اکھاں دے خنجو جان والے نو واپس نہیں لے کے آیا کر دے اکھاں دے خنجو جان والے نو مڑ کے لے کے نہیں آیا کر دے اللہ والا کہندا شام پئی ہاتے ڈیگر ویلا تے پنچھی کرانو آئے ہو نہیں دے پھر محمد موت جنانو لے جاوے قال اللہ تعالی یا ایوہ النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین اللہ اکبر اے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں جنہ دا مختصر میں تعارف تہاڈے سامنے رکھے دعا کرو اللہ تعالی محبوب کبریا دی جنی اولاد ہے انہاں نال محبت کرم دی آل و اولاد نال پیار کرم دی اللہ توفیق عطا فرمائے اہل بیت نال محبت کرم دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ